ملک ندیم ملک قاسم برادران یہ میرا مالک زندگیاں دراز فرما، انہوں نے بچے نے زندگیاں دراز فرما، با سید آفتاب شاہ بادشاہ میرا مالک نال بچے نے آباد و شاد فرما، انہیں نے جملہ حاجات پوریا فرما، حاضرین میرا مالک عزت عطا فرما، انہیں نے گھراں آباد و شاد فرما، میرا مالک آل محمد کی عظمت و صدقہ انہیں نے توفیقات اضافہ فرما، سوائے غم شبیر نے دنیا نے غم تو محفوظ فرما، میرا مالک انہیں نے مرومین درجات بلندیاں عطا فرما۔ ایک دفعہ ہم 3 دفعہ سورہ کل پڑھ کے اس گھر نے جملہ مرومین خصوصاً ملک بشیر الرحمان طاہر اور با سید بزرگ شاہ بادشاہ جملہ سعادات آزادار حاضرین اپنے اپنے مرومین شامل کرو، شہدائے ملت جعفری علیہ مناصر شہید با سید نزاکت شاہ بادشاہ اور جملہ سعادات آزادار لاول مومنین جڑے سرزمین دے دفنن جملہ نے روح صالح ثواب کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بحق یاسین والقرآن الحکیم بحق طاء والقرآن العظیم، یا من یقدر ولا حوائج السائلین، یا من یعلم ما فی الضمیر، یا منفسا عن المکروبین، یا مفرجا عن المغمومین، یا راغی مشیخ الکبیر، یا رازق طفل الصغیر، یا من لا یحتاج الی التفسیر۔ صلی علی محمد و آل محمد۔ میرے مالک بحق محمد و آل محمد عظیم عبادت نو اپنے دربار وچ قبول فرما۔ حاضرین مجلس عزاداران امام حسین علیہ السلام دی مالک زندگی دراز فرما۔ میرے مالک بحق محمد و آل محمد اس گھر نو ہمیشہ آباد و شاد فرما۔ ملک عمران مرتضی اور انہاں دے بھائیاں دی مالک زندگی دراز فرما۔ مال رزق چ مالک برکت عطا فرما۔ بابا سید عطاب شاہ صاحب نو مالک صحت عطا فرما۔ بابا حبیب شاہ نو مالک صحت عطا فرما۔ ملک بلال ملک تقی صاحب سمیت تمام حاضرین نو مالک صحت و زندگی عطا فرما۔ اس ذکر دا ثواب مرحوم ملک بشیر الرحمان طاہر صاحب دے نامہ جمال درج فرما۔ اس ذکر دے صدقے مالک انہاں دی قبر منور فرما۔ ساڈے وارث دے جلدی ظہور فرما۔ ساڈے وارث دے صدقے ساڈیاں دعاواں قبول فرما۔ اللہم صلی علی محمد۔ صلوات پڑھو بابا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات پڑھو بابا سے۔ دعاواں دی قبولیت واسطے، اس گھر دی خیر و برکت واسطے، بالخصوص شاہ زمانہ حجت خدا دے جلدی ظہور واسطے بھی مل کے صلوات پڑھو بابا۔ ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد صلوات۔ الصلاۃ والسلام علی امیر المؤمنین و امام المتقین نعرہ حیدری۔ الصلاۃ والسلام علی حسین الغریب مظلوم مقتول بیرد کربلا و اختہ زینب
اسیر شام شالا ترٹن نہ جوڑ بھراواں دے تے مک ویندی ساری آسے جے پتر نہ ہوون ویر ہوون وہ تمبی وقت تھی ویندے پاس روندے سے واسطے ہاں شبیر کو اپنی غربت دا تیتھیا او ویلے احساس کیڑے ویلے جڈا یہرویں ضرب تے شمر نے پوچھیا ہے تینڈا کن گیا ویر عباس مولا تاڑی عبادت قبول فرماوے بہو مان علی دیاں دھیاں نو عباس اللہ دا دین تے نانے دی شریعت بچامن واسطے کدی نہ گھر چو باہر آمن والیاں معظمہ بی بیاں ایک عباس دی آس تے گھر چو باہر نکل آئیاں جڑا علی دیاں دیاں دے معامل تیار ہوئے 28 رجب میری سین دی حویلی دے دروازے تے محمل آئیں تے علی دیاں دیاں نے تیاری کرنی شروع کی تھی میرے امام حویلی دے دروازے تے کرسی تے بیٹھے ہوئے جیڑی بی بی آوے آ قاسم تے علی اکبر سوار کریں دیاں جیڑی بی بی آوے آ عباس پارا دین دے روانا امام حسین کرسی تے بیٹھے روانا ہر بی بی باہر آئیے عباس پارا دین دے رہے امام کرسی تے بیٹھے رہے ہر بی بی باہر آئیے اکبر تے قاسم سوار کریں دے رہے جڑا 18 براواں دی بہن میری سین علیہ دا قدم باہر آیا ہے تے میرے امام نے بہن نو باہر آندہ ڈٹھا ہے میرے امام تو کرسی چھٹ گئی ہے تے ہویا کیا ہے گھنٹے ایک شبیر کچاوے دی تے ڈٹھا بہن کو باہر آندہ سید آندہ تو آلیہ ہے اکو شامہ دے یا دارد جگر کو کھانا اچھرنین میرے امام تے رو رو کے آندے ننکی میں ٹر سے سوڑیاں گلیاں ویچ تے کو ٹران دا وال نہیں آندہ گال قتل میں دیتے مکویندی وہ تینڈا قدم نباہر آندہ علی دیاں دیاں دے معامل تیار ہوئے میری سین مل بنین اپنے پتر عباس دا ہاتھ نب کے روزہ رسول تے آ گئی قبر تے ہاتھ رکھ کے آندی عباس ویکھ ایک آندی مزار عباس فرمیندے نبیوں دے سلطان دی مزار میری سین مل بنین عباس دا ہاتھ سرکار دی قبر تے رکھا ہے رو کے بی بی آندی ایک تینڈی آس تو وطن وچوں تے ٹر پیا ہے پتر نبی دا پر امن محول دیاں پلیاں نو ایک آس راتا ہے غازی دا پتر دے پاسے دے کے بی بی مل بنین دیئے وی پہلا سفار سکینہ دا فرمان ایمان اجڑی دا بی بی آندی تینڈی زندگی وچ محفوظ روے وہ اتے پردہ نندی مادہ جڑا ماں نے گل کیتی ہے عباس قط روزہ رسول تے رکھا ہے دوجہ چہرہ ماں دے پاسے ڈٹھا ہے تے عباس رو کے آندن جیڑے جیندے ہو سن تے کوان ڈسے سن تے تینڈے پتر دی پاک وفائے میں پہلے لاساں اما بعد قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم بقیت اللہ خیر لکم ان کنتم مومنین صلوات دعائے مالک عظیم عبادت نو اپنے دربار اچ قبول فرماوے اللہ دی ذات نے سرکار محمد مصطفیٰ دی خاطر یہ دو میں جہان بڑھائیں پہلے محمد دی خاطر اللہ دی ذات نے سارا جہان بڑھایا ہے تے آخری محمد دی خاطر اس جہان نو باقی رکھا ہوئی سرکار فرمائی نے سارے دے سارے محمد ایک محمد ایسا موجود ہے جنہ دا ظہور ہونا ہے تے اللہ دی ذات نے کائنات نو باقی رکھا ہوئی ساڑھے 12 امام
سرکار قائم آل محمد ساڑھے 6 امام فرمیندے جس ویلے ساڑھا 12واں قائم ظہور کرے سی کعبے دی چھت تے اپنی آمد دا اعلان کرے سی تو سرکار فرمائے سے لوگو انا حجت اللہ ہے میں اللہ دی حجت بن کے آیا. پھر سرکار فرمائے سن انا بقیت اللہ ہے اللہ دی ذات نے جڑا تواڈے واسطے باقی رکھا ہویا ہی میں قائم آل محمد تواڈے سامنے آ گئی. سرکار فرمائے سن ساڑھے قائم ظہور کرے سن اپنی آمد دا اعلان کرے سن تے اعلان کر کے اکسن دنیا دے ظلم و جور تو چھپے ہوئے تے ڈرے ہوئے ساڑھے شیعہ گھراں چوں باہر آ ونجو تواڈے وارث دا ظہور ہوگی. امام حسن فرمیندے جس ویلے ساڑھا 12واں قائم آل محمد ظہور کرے سن پریشان تو نہ بیٹھے تو سن سرکار اکلے نہ ہو سن جناب عیسیٰ بھی سرکار دے نال ہو سن اور نماز دا وقت ہو سی. امام زمانہ فرمائے سن حضرت عیسیٰ جو تسا نماز پڑھاؤ. حضرت عیسیٰ فرمائے سن نہیں ابن رسول اللہ میری جرت نہیں جو میں محمد مصطفیٰ دے پتر دے اگے کھلو کے نماز پڑھاؤں. امام حسن فرمیندے نے ساڑھا قائم اگے کھلو سی حضرت عیسیٰ پچھے کھلو سن اور نماز ادا کرے سن. بنو عباس نے امام حسن عسکری علیہ السلام تے اتنے ظلم اور مشکلات ودا چھوڑین تاکہ 12ویں اللہ دی حجت دا ظہور نہ ہو سکے. سرکار دے گھر تے پارے لا دیتے گئے سرکار نظر بند کر دیتا تاکہ سرکار گھر نہ ونجن اور سرکار نہ گھر ویسن تے نہ یہ تو ہدایت دا سلسلہ اگے ویسی. سید احمد مستمد لکھ دن 14 شعبان جڑی نیمہ شعبان دی رات ہے امام حسن عسکری علیہ السلام اپنی پھپھی جناب حکیمہ نو آکھیا جو پھپھی جان اج تساں اپنے گھر نہیں ونجنا اج دی رات تساں ساڈے گھر گزارنی ہے اج اللہ دی حجت دا ظہور ہونا. بی بی حکیمہ خاتون فرمیندے حسن عسکری بیٹا اس حجت دی ماں کون ہو سی تے 11.5 امام حسن عسکری فرمیندے نما پھپھی جان اس حجت دی ماں نرجس خاتون ہو سی. جس علاقے نرجس خاتون ہو سی بی بی حکیمہ خاتون فرمایا عسکری بیٹا نرجس اچ تے مینوں ماں دے آثار نظر نہیں پے آندے. 11ویں امام مسکرا کہندے ن ماں اساں اللہ دی حجت ہاں آثار ساڈے محتاج ہوندے اساں آثار دے محتاج نہیں. جس ویلے ساڈی مرضی ہوندی ہے اس ویلے جو کچھ ساڈا ارادہ ہوندا ہے وہ اللہ دی ذات دا ارادہ ہوندا ہے. بی بی آندی میں ساری رات عبادت کریندی رہی ہاں بی بی نرجس خاتون دے کول بیٹھی رہی ہاں تو سوچیندی رہی ہیں جو اللہ جانے کس ویلے اللہ دی حجت دا ظہور ہو سی کس ویلے قائم آل محمد دنیا تے تشریف لے آسن. بی بی آندی ہے میں گزر گئی ساری رات میں نرجس خاتون دے کول بیٹھی رہی ہاں میں حیران بھی ہوندی رہی ہاں عبادت بھی کریندی رہی ہاں جو کس ویلے قائم دا ظہور ہو سی کس ویلے اللہ دی حجت دا ظہور ہو سی. جس ویلے نماز شب دا ٹائم ہویا ہے فجر دی نماز تو تھوڑی دیر پہلے بی بی حکیمہ خاتون آندی ہے جو میرے اتے نیندر غالب ہوئی ہے کچھ دیر میں اکھ بند کیتی ہے جدہ کچھ دیر بعد میں اکھ کھولی ہے تو میں حیران ہو گئی ہاں ماں بھی سجدے چاہیے چھوٹا جہاں مولود بھی سجدے چاہیے. بی بی آندی میں بسم اللہ پڑھ کے قائم آل محمد نو چاہے پیار کیتا ہے تے باہروں میں نو 11ویں امام دی آواز آئی پھوپھی اماں پریشان نہ ہو فکر نہ کرو قائم آل محمد دا ظہور ہو گیا ہے میرا پتر میرے حوالے کر چھو. تو ساڑھے قائم آل محمد حجت اللہ بقیت اللہ کعبے دی چھت آ کے فرمیسن جو اللہ دی ذات نے قرآن چاکھا ہے جو اگر تم مومن ہو تو اللہ نے جو تمہارے لیے باقی رکھا ہوا ہے وہ تمہارے لیے بہتر ہے. کعبے دی چھت آ کے ساڑھے قائم فرمیسن جڑا باقی اللہ دی ذات نے رکھا ہوا ہے میں قائم آل محمد توڑے سامنے. 6.5 امام فرمیندن اذا قام القائم اشرفت الارض بے نورہا وزدغنی عن الضوء الشمس. سرکار فرمیندن جس ویلے ساڑا قائم کعبے دی چھت تے ظہور کرے سن ساڑے قائم دے چہرے تے ساڑے قائم دی پیشانی چ اتنا نور ہو سی لوگاں نو سورج دی روشنی دی ضرورت ہی نہ پس ساڑے قائم دے اتنا نور ہو سی. اور پھر 6 امام فرمیندن اللہ دی ذات نے دوواں جہاناں دا علم 27 حروف دے وچ رکھا ہویا اج 2 حرفاں دا علم زمین تے آیا ہے 5 حرفاں دا علم اجے زمین تے آیا ہی کوئی نہیں. او اللہ دی ذات بہتر جان دیے
یا اللہ دیاں حجتاں بہتر جاندیاں جو 5 حرفاں دا علم کیا ہے؟ تے ایک بندے 6 امام دے سوال کیتا مولا وت کیا وہ 5 حرفاں دا علم زمین تے آسی بھی یا نہ آسی؟ 6 امام مسکرا کے فرماندے نے ضرور آسی، لیکن اس ویلے آسی جس ویلے 12ویں قائم دا ظہور تھی ویسے ساڈا 12واں قائم ظہور کرے سی تا سارے علم اللہ دی ذات زمین تے نازل کر چھوڑے سی۔ مالک ساڈے قائم آل محمد تے جلدی ظہور فرمائے۔ دوارکی نامی ایک بندہ ہی جڑا 6.5 امام دے کول آیا تے کول آ کہندا مولا میں ایک سوال کرنا چاہنا۔ سرکار فرمایا کیا سوال کرنا چاہنا ہے؟ مولا سوال میں ایک کرنا چاہنا تہاڈا علم کتنا ہے؟ سرکار فرمایا میں اللہ دی حجت ہاں، وقت دا امام ہاں، میرا اتنا علم ہے جو تو جڑا سوال کرے سے میں تینوں جواب دے چھوڑے سا۔ اس کہ مولا جے تہاڈا اتنا علم ہے تے تہاڈے نال ایک تالاب ہے، مینوں دسو اس تالاب دے اندر کیا ہے؟ 6 امام فرمایا تو اس تالاب دے اندر جو کچھ ہے کنا نال سننا چاہنا ہے یا اکھیاں نال ویکھنا چاہنا ہے؟ کہ نہیں مولا میں اکھیاں نال ویکھنا چاہنا۔ سرکار فرمایا تو مٹی تو اٹھ۔ سرکار بھی اٹھے، اس تالاب دے کنارے تے آئے، سرکار نے پیر دی ٹھوکر زمین تے مار کے فرمایا میں اللہ دی حجت ہو کے حکم پہ دینا جو کچھ تیرے اندر ہے میرے سامنے ظاہر کر دے۔ دوار کی ہے جڑا میں ڈٹھا ہے نا اس پانی نو تو ہٹنا شروع کیتا ہے، تھلو ایک خاص قسم دا چشمہ ابلنا شروع ہو گیا۔ اندر میں اس پانی نو ویکھ کے حیران ہو گیا، میں کہ مولا اے کیا ہے؟ سرکار فرمایا تو نہیں جاننا اس پانی دی فضیلت کیا ہے، اس پانی دی عظمت اور شان کیا ہے۔ اے برف تو زیادہ سفید ہے، شہد تو زیادہ میٹھا ہے، اور اس دی خوشبو اتنی ہے جو اگر پوری دنیا چ پھیل ونجے تو دوواں جہاناں چ اس دی خوشبو پہنچ ویسی۔ اے بندہ وے کہدا مولا بات مینوں اجازت دیو میں پانی پیونا چاہنا۔ سرکار فرمایا خبردار اے تواڈے نصیب دا پانی نہیں۔ اس کہ مولا جے ساڈے نصیب دا پانی نہیں تے کہندے نصیب دا پانی ہے؟ سرکار فرمایا اے انہاں دے نصیب دا پانی ہے جڑے ساڈے قائم دے لشکر وچ شامل ہو سن۔ اے اللہ دی ذات نے انہاں واسطے نعمت رکھی ہوئی ہے جڑا ساڈے قائم دے لشکر نال سفر کرے سی۔ ساڈے چوتھے امام فرمیندے 3 جرنیل ایسے ہیں ہاشمی خاندان دے جنہاں دی موت اساں ہاشمی خاندان نو کھا گئی۔ انہاں جواناں دی موت اساں ہاشمی خاندان بڑی اوکھی برداشت کیتی گئی۔ پوچھے گئے مولا کیڑے؟ سرکار فرمایا پہلا ساڈا چاچا حمزہ ہیں جنہاں دی موت اساں ہاشمی خاندان بڑی اوکھی برداشت کیتی گئی۔ میرے دادا حمزہ جڑے زین تو لتھے ساڈے ہاشمی خاندان نو بڑی تکلیف ہوئی گئی۔ دوجا پوچھے گئے مولا دوجا ہاشمی جوان کیڑا ہے؟ فرمایا میرا دادا علی ہے جنہوں نے 19 رمضان ضرب لگی ہے، 21 رمضان میرے دادی دی شہادت ہوئی ہے تے میریاں پھوپیاں پردیس وچ یتیم ہو گئی ہیں۔ اس جوان دی موت بنی ہاشم خاندان نے بہت اوکھی برداشت کی تھی۔ اس پوچھے مولا تے تیسرا جوان کون ہے؟ رو کے میرے امام فرمایا تیسرے جوان دا نام ابو الفضل العباس جن دی موت اسا ہاشمی خاندان نو کھا گئی۔ کون عباس؟ کتنی عزت دا مالکن عباس، کتنی شان دے مالکن، جس دی آس تے علی دیاں دھیاں وطن چٹرین تے امام حسین دی فوج دا جرنیل ہے ابو الفضل العباس۔ 2 شہید کربلا دے میدان وچ ایسے جنہاں دے سراں تے اتنے زخم لگن تے علماء تعداد نہیں لکھ سکے جو انہاں دے سر کتنے زخمی ہیں۔ پہلا میرا مولا حسین ہے جنہاں دے سر تے بہت زیادہ زخم لگن۔ دوجا میرا مولا ابو الفضل العباس ہے جنہاں دے سر تے بہت زیادہ زخم لگن۔ کربلا دے میدان وچ علی دی دھی نے ایک وین کیتا ہی جڑا عباس لتھے نہ تے بی بی فرمایا عباس جیڑیاں اکھاں اگے تیرے پارے تے سم ویندیاں نا انہاں ہن شام تک سمنا کوئی نہیں تے جیڑے تیرے ڈر تو نہیں نہ سمدے او شام تک ساڈے تے ظلم کریندے ویسن۔ میری سین عالیہ نے فرمائی حسین عباس دی ذمہ واری میری ہے، جتھے میں آکساں اوتھے عباس صبر کرے سی۔ امام خمینی جس ویلے مولا عباس دے حرم وچ ونجنا تے خمینی صاحب 3 سلام پڑھدے ہوندے ہیں۔ پہلا سلام پڑھدے ہوندے ہیں السلام علیکہ یا قمر بنی ہاشم، اے بنی ہاشم کے چاند میرا سلام ہو۔ پھر دوسرا سلام پڑھدے ہوندے ہیں السلام علیکہ یا شباب الحسین، میرے مولا حسین دی جوانی میرا سلام ہو۔
تیجا سلام پڑھتے ہوندے ہیں السلام علیک یا حجاب عالیہ، میری عالیہ سین دی چادر میرا سلام ہو بھی۔ اتنا مان علی دیاں دھیاں نو بس مختصر کراں، جو عباس لتھن تے علی دیاں دھیاں دے مان مک گئے۔ کئی باری عباس آئے نا تے امام فرمایا عباس میں تینوں میدان دے پاسے کیویں ٹوراں، تو میری فوج دا جرنیل ہے۔ عباس فرمایا مولا ہن تو فوج ہی مک گئی ہے جس دا میں جرنیل ہاں۔ اکبر لے گئے، قاسم لے گئے، مینوں اجازت دے۔ وہ امام فرمایا عباس تیری آستے میں علی دیاں دھیاں نو گھن کے آیا، میں تینوں نہیں ٹور سکتا۔ عباس گئے نا خیمے تے کیا ڈٹھا ہے، جناب فضل دی اماں روندے بیٹھے ہیں۔ تے جناب عباس نے پوچھا ہے فضل دی اماں تو روندی کیوں میں؟ بی بی ویکھ کے آندی میں کیویں نہ رواں، ہر خیمے چ سکینہ ایک واری گئی ہے، ساڈے خیمے چ معصومہ 9 واری آئی ہے۔ تے ایو کو جاندی ہے چاچی ایک گھٹ پانی دا ہوویا میرا اصغر بچ ونجیا۔ اجے گلاں پئی ہوندیاں جو بی بی سکینہ آئیں تے عباس نے ڈٹھا ہے نا تے فرمایا معصومہ مینوں تیرا بابا اجازت نہیں پہ دیندا۔ بی بی آندی چاچا او تانوں میں اجازت کھن دینی ہاں، میں تانوں مشق پوینی ہاں۔ عباس دا قد بلند ہے، مٹی تے بیٹھ روون والے، معصومہ دا قد چھوٹا ہی۔ بی بی معصومہ فرمایا چاچا مینوں چاہو میں تانوں مشق پوینی ہاں۔ عباس فرمایا میں چاہندا نہیں، میں جھکدا تو مینوں مشق پواؤ۔ اتنے جھکے عباس ہاتھ سکینہ دے قدماں تے ونج لگن تے میری سین مشق پوا کے آندی چاچا تساں میری قدماں تے ہاتھ رکھین، میں وعدہ کرینی ہاں معاشر تک تہاڈا ہاتھ بلند رسی۔ عباس نے مشق پائی ہے، بی بی سکینہ نو نال لایا ہے۔ جڑا امام حسین دے سامنے آئے نا میرے امام تڑپ کے اٹھن۔ عباس دی تیاری ڈٹھی ہے نا تے فرمایا عباس مشق کیوں پوائیے؟ فرمایا مولا تہاڈی معصومہ دھی پوائیے جو اصغر مر ویسی، ایک گھٹ اصغر واسطے پانی دے میں کھنا وا۔ میرے امام آئے نا معصومہ نو چایا ہے، جھولی چ بٹھایا تے منہ چوم کہندے سکینہ چاچے نو مشق کیوں پوائیے؟ اکواس پیان میری سین فرمایا بابا میں اس واسطے پوائیے بابا میرا اصغر بہت تسا ہے، بابا میرا برا مر ویسی، چاچا پانی کی ناسی میں اصغر نو پانی پہ ویسا۔ اتنا صابر میرا امام آئی دھی دا سر چم کے آندھے معصومہ اصغر تیرا کیا لگدا ہے؟ بی بی آندھی ہے بابا میرا بھرا ہے۔ امام فرمایا تے عباس میرا کیا لگدا ہے؟ بی بی فرمایا بابا تہاڈا بھرا ہے۔ اس ویلے میرے امام معصومہ دی پیشانی چم کے آکئی میرا ویر ای 32 سالاں دا تے تینڈا ویر فقط 6 ماندا، میڈی کئی لکھ فوج تے تک نہیں پوندی جڈا ڈیندا سات بھرا دا۔ میرے امام دی دا منہ چمائے تے رو کے سید آندا ہے رول ویسنی پھپیاں وچ سفرا دے رنگ بدل ویسی، صحرا دا پئیے آپ ٹرین دی اون سوچ کے ٹورے پاند او کھئی شام، سیدان معصومہ سوچ کے ٹورے شام دا سفر بہو کھئی۔ امام فرمایا باز جے تیاری کی تھی نے تلوار رکھ چھوڑو، ایک عالم دین پہ پڑھ دین مولا میں جنگ نہیں کرنی۔ امام فرمایا نہیں عباس تلوار گن کے نہیں بجنا۔ عباس نے تلوار قدمہ تے رکھی ہے، ہاتھ بن کے اندھے مولا میں وجہ پوچھ سک جاؤں جو تلوار میں کیوں نہ گن کے بنیا۔ امام فرمایا عباس سوچ کے تلوار کھڑے، تلوار گن کے ویسے جتنا تو شامیاں نو مرے سے بدلے میریاں بہناں نو دیونے پہ ویسان، عباس بدلے میری زینب نو دیونے پہ ویسان، بدلے میری کلثوم بہن نو دیونے پہ ویسان۔ عباس نے تلوار رکھی ہے، گھوڑے تے آئے عباس، عباس دا گھوڑا ٹر پی ہے، انہوں عباس خیمے چو نکلیں گھوڑے تے سوار ہو کے انہوں چمیٹ مستور خیمے دے دروازے تے آئی ہے۔ عباس دی تیاری ڈٹھی نے او عباس جس دی آستے علی دیاں دھیاں وطن چٹوریاں، میری علی حسین عباس نو ٹر دا ڈٹھا ہے، میری سین پہلی کنات چاہیے، بھرا دی کنڈٹھی ہے تے رو کے آن دیئے جے ویندہ ہے تا وانج غازی کو منت تمشی رتے لائی وانج کیڑی منت بی بی آن دیئے کال ملنے نزیور
سانو قیدیاں والے کیویں پاونے سمجھائی ونج کیویں ٹرنا ہے شام دیاں گلیاں وچ مینوں ٹر کے وی رڈ کھائی ونج برادی کنڈے کے آندی ہے کیویں بولنا ہے نال شرابی دیو مینوں بول کے وی سنائی ونج رو کے آندی ہے مینوں ڈسی ونجیا میں بازاراں چ کیویں ونجنا ہے مولا تاڑی عبادت قبول فرماوے عباس نہر دے پاسے گھوڑا دوڑایا 10,000 فوج دا پیرے عباس نے ایک نیزے نال فوج ہٹائی مشک پانی دی بھری ہے اپنے رہوار دے پاسے دے کے آندن تو پی گنے کوئی اتنا حیوان وفادار ہے اپنی زبان چاندہ تساں کیوں نو پیندے عباس فرمایا گھوڑا میں پانی تے قبضہ کر کے پانی پیمنا کوئی نہ آندے مولا کیوں نو پیندے فرمایا کیویں پیواں میڈا سردار حسین جو تسا بیٹھا ہے کیویں پیواں علی دیاں دیاں تسیاں بیٹھیاں نہ اپنی زبان چاندہ تساں نو پیندے تو میں بھی نہیں پیندا عباس نے مشک پانی دی بھری گھوڑے تین بس مختصر کرا عباس دا گھوڑا خیمے دے پاس ٹر پی پچھو فوجان دے بدل عباس دے حملہ کیتا ہے عمر سعد اعلان کر کے آندے خبردار مشک خیمے نہ پہنچے جے مشک خیمے پہنچ گئی تا جنگ مک ویسی انہوں اے حالت ہے انہوں ایک سید عالم دین پہ پڑھ دے سکینہ بابے دے کولا یہ کولا کے آندی ہے بابا ذرا میں نو بکھا میڈا چاچا پانی کی میں گھن کے آندہ ہے امام فرمایا نویک میری دی مطا تو بھی مر ونی آندی ہے نہیں بابا میں نو بکھاؤ تا صحیح بسم اللہ پڑھ کے میرے امام نے دین وطا تے بلند کیتا ہے فرمایا آپ بھی ویکھتے میں نو دس میرا بھیرا کیویں ودا لڑدا ہے معصومہ نے ڈٹھا یاندی بابا میں نو چاچا تا نظر کوئی نہیں پیاندا رش بہوں سارا ہے امام فرمایا ہن اتھے ویکھ جتھوں مارو مارو دی آواز پیاندی ہے سکینہ نے ڈٹھا ایک کمینہ پچھوں آیا ہے جے تلوار ماری ہے غازی دا سجا بازو کلام ہویا ہے سکینہ پئی ویندی ہے ایک دوجا ظالم آیا ہے جے تلوار ماری ہے دوجا بازو کلام ہویا ہے انو بازو کلام ہوئے سکینہ دیئے بابا میں نو ایک واری تلے لاؤ امام نے تلے لایا ہے بابے دے پاسے دے کیا دیئے جے اصغر مردہ تمر ونجے اپنے نو واپس بلا میرے امام فرمایا کیا ڈٹھائی آندیے بابا چاچے دے بازو کلام ہو گئے اکھیاں چھ تیر پہ لگ دین اور کیا دے سکینہ دعا مانگو شالا میں پانی تیرے تک پہنچا سکا امام فرمایا انہوں ڈھل کر چھوڑی ہے میری دھی ان لگی وانج ان تو اپڑے دو لگی وانج تے میں اپڑے دو ویندہ پی انہوں عباس ہو کے شو کے مشک بچے نے آنے سیب خطبات قازمی آلے لکھ دین بازو کلم ہو گئے اکھیچ تیر لگی ہوئے پورا جسم زخم نال بھرا گئے مگر مشک نو تیر عباس نے نہیں لگن دیتا ارمل کمینہ ٹبے دے پیچھے بیٹھو اس کمینے دی حسرت ہے جو میں تیر غازی دی مشک چونج کے مارا عباس دے گھوڑے رخ بدلا ہے جڑا اس دے کولو گزرا ہے اس زہر برا تیر غازی دی مشک چ مارا ہے میں انجے پڑا ہے تیر مشک چ نکل کے عباس دے سینے چ ونج لگا ہے تیر دا لگنا مشک دا پانی زمین تے ڈٹھا ہے مشک دا پانی زمین تے نہیں ڈٹھا عباس دی محنت زمین تے آئی ہے تے ہویا کیا ہے عباس دا متھا کوش تے ونج لگا ہے اولے اولے آواز آئی ہے گھوڑا رک وانج غازی دی موک گئی ہے گھوڑا ان خیمے نہ ونج میرے پاس سے ویک میری حالت ویک مشک دا پانی زمین تے وہ گئی ہے ان میں خیمے ویسا لی دیاں دیاں مر ویسن معصومہ مر ویسی ہے ان میں زندہ نہیں رمنا چاہنا رخ تبدیل کر میں نو اتھے گنوان جتے فوجان دا رش بہوں سارا ہے ان میں زندہ نہیں رمنا چاہنا تے میں نہیں چاہتا میرا امام میں نسین تو لاندے ویکھے عباس دے گھوڑے نے رخ تبدیل کیتا ہے امام ہوندہ امام مٹی تے بہ کے غازی دی گل سن کی دیئے کمر تے اترا کے میرا امام مٹی تو اٹھا ہے ویندے ہوئے برادے پاسے دے کے آندہ ہے بہوں دور نہ ونج میں ٹور نہ سکدا جو کو کمار غری بدی گئی ہے سید آندہ میں جیندہ کوئی نہیں میں ڈا چانویرن وہ میری لاش اٹھی دی پئیے تیرے لہن دی ڈھلے بس آخری لاز بیانا لتھے نباس عباس نہیں لتھے یلی دیاں دمان مک گئی کمر تے اترا کے میرا امام ٹر پی
علماء دن سارا دن لاشاں چاہیاں غریب نہیں صدوایا اکبر نو چاہے غریب نہیں صدوایا قاسم نو چاہے غریب نہیں صدوایا اصحاب انصاراں نو چاہے غریب نہیں صدوایا جڑا غازی دے کول آئیں تے چند قدم دور میرے امام کھلو گئے کمر تے ہاتھ رکھیاں نے عباس میرے پاسے ایک غریب دا سلام ہووی غربت دا نام ہے عباس دا جسم کم گئی میرے ماں مٹی تے بیٹھن برادر سر جھولی چ پایا اپنی ابا نال عباس دی پیشانی جو مٹی تے دھوڑ صاف کیتی عباس فرمایا مولا میں اٹھ کے تعظیم کراں لیکن مولا میری مک گئی ہے میں اٹھ نہیں سکدا امام فرمایا میں تیرے تو قربان ونجا ساریاں تعظیماں معاف ہو گئی ہیں عباس تو اوکھا لتھا ہے میں جاندا تیرے بازو کوئی نہیں تیری اکھیاں چ تیر لگ گئے غازیاں دن مولا ایک منت لاؤ امام فرمایا کیڑی منت عباس آندن مولا ذرا اپنی امامت آلہ ہاتھ میری اکھیاں تلاؤ میری اکھیاں چ تیر لگے میں نے دسدا کچھ نہیں پیا امام فرمایا کیا دیکھنا چاہنا ہے عباس آندن میں دیکھنا چاہنا غریب کیو جے ہوندن سید آندے جیندے تینجے بھرا مرونجن بھرا غریب ہوندن عباس جی مولا آ میں تینو خیمے گن منیا عباس آندن مولا مینوں کیویں گن کے ویسو میں ٹر نہیں سکدا امام فرمایا میں چاہ کے گن ویسا آندہ نہیں مولا مینوں نہ چوائے اگے تساں بہوں لاشاں چاہیاں اگے پتراں نو چاہیا نے اگے مہماناں نو چاہیا نے امام فرمایا میریاں بہناں مینوں گلا دے سن جو سارے نو چاہ کے آیا ساڈے غازی تو چاہ کے نہیں آیا عباس میں تینوں چاہ کے گن ونجا میں اکبر نو بھی چاہیا ہے میں قاسم نو بھی چاہیا ہے میں اکبر نو بھی چاہیا ہے اکبر نو چاہون دا نام آئے کوئی اتنا وفادار ہے عباس عباس دی اکھ کھل گئی ہے امام دا چہرہ ڈٹھا ہے چاروں نے غازی تیرا کی آندہ ہے میں گناہ چاہوے میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا میں وہنداریاں تو سٹیک کے زانو بڑا اوکھا اکبر چایا توڑے پتر نے گال وچ بائی پائیان اس توڑ تائیں ساتھ نبھایا غازی آندن میری ہے مجبوری میرے بازو کوئی نہیں تم بھی تھک گیا ہے زہرا جایا فرمایا مولا میری منو میں توڑی ساری زندگی نوکری کریں نہ رہے ہیں میں نو گھن کے خیمے نہ من جائے امام فرمایا جے تیری مرضی تا باز ٹھیک ہے لیکن میں وعدہ کرنا تنو کوئی گلہ نہ دے سی آندے مولا میں اس خوش راسا میری لاش مٹی تے پائی رہے میرے امام نو تکلیف نہ ہوئے براد سر جھولی چ پایا امام نے ڈٹھا جو عباس دے چہرے تے موتی زردی آئی ہے میرے امام فرمایا ابالا نہ تھی میں ہی گل دا جواب دے عباس آندن مولا حکم کرو میرے امام برادی پیشانی چم کے آندن ہے دستور سواراں دا تے لاندے کوچ دے وچ ہاتھ پا کے کیویں لائے غازی ڈس میں نو دویں بازو کلام کرائے اچھر نے نباز تے رو کے آندن پہلے سار جھڑیا تینڈے نوکر دا پچھے پھاس گئے پہ رکابے میں نو بابے یان انہا للہ و انہا الہ راجعون براد جھولچ براد روح پرواز کر گیا اٹھن میرے امام تے خیمیاں دے پاسے ٹر پہن جڑا علی دیاں دیاں نو پتہ لگا جو عباس لہ گئے ہر بی بی دن ہر بی بی شر شہید دا نا چاہ کے وین کریں دی رہی ہے اکبر دے نا چاہ کے وین کریں دی رہی ہے قاسم دے نا دے وین کریں دی رہی ہے جڑا علی دیاں دیاں نو پتہ لگا جو عباس گھوڑے تو لے گئے اس ویلے میری سین فرمائی اما فضا انہا ساریاں نو اکٹھا کر جڑا ساریاں کٹھیاں میری سین ہاتھ نال چادر لہائیے ایک ایک بی بی دے پاسے دے کے آندی ہے میں کوئی نہیں زامین توڑے پر دیاں دی تے ہونا ہر بی بی نگرانے میں ڈال لہ گیا غازی اللہ القوم ظالمین میرا مالک بحق محمد وآل محمد عظیم عبادت نو منظور و قبول فرما آدین مجلس دیا مالک زدگیاں دراز فرما تمام دے گھرانو مالک کباد و شاد فرما ملک عمران مرتضی ملک قاسم ملک ندیم صاحب دیا مالک زدگیاں دراز فرما نال بچیاں دے خاندان دے مالک ہمیشہ باد و شاد فرما بابا سید افتاب شارنو مالک صحت عطا فرما بابا سید حبیب شارنو مالک صحت عطا فرما ملک بلال ملک تقی صاحب سمیت تمام حاضرین دیا مالک زدگیاں دراز فرما ایک مومنہ بیمار مالک انہوں صحت عطا فرما اس ذکر پاک دا ثواب عزداری امام مظلوم دا ثواب خرچ خرجات دا ثواب دعا منجات دا ثواب میرا مالک بحق محمد
محمد وال محمد مرحوم ملک بشیر و رحمان طاہر صاحب دے نام یا مالک درج فرما اس ذکر دے صدقے انہاں دی قبر منور فرما انہاں دے درجات بلند فرما شفاعت محمد وال محمد نصیب فرما ساڈے بارے میں امام دے جلدی ظہور فرما ساڈے بارے میں امام دے صدقے ساڈیاں دعاواں قبول فرما